ہاں کوئی جگ پرواہ نہ کوئی جگ پرواہ نہ باپائے زہرا دا باپائے زہرا دا حسنین دا نانا او باپائے زہرا دا حسنین دا نانا بلند واسطہ درود پاک پڑھیا جی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کملی والے دا کملی والے دا او دربار نرالائے کملی والے دا دربار نرالائے آپ نرالائے گربار نرالائے آپ نرالائے گربار نرالائے کملی والے دا دربار نرالائے آپ نرالائے گربار نرالائے آپ نرالائے گربار نرالائے صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو ویکھنا چاہندے ہو تے مولا علی ویکھو صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو ویکھنا چاہندے ہو تے مولا علی ویکھو کملی والے دا ہر یار نرالائے کملی والے دا ہر یار نرالائے
لائے آپ نرالائے گربار نرالائے آپ نرالائے گربار نرالائے کملی والے دا دربار نرالائے آپ نرالائے گربار نرالائے آپ نرالائے گربار نرالائے عرش بلا کے تے انہوں کول بٹھایا تک تک سونے نو اے رب فرمایا عرش بلا کے تے انہوں کول بٹھایا تک تک سونے نو اے رب فرمایا دل بر سونا دل بر سونا او دلدار نرالائے آپ نرالائے گربار نرالائے آپ نرالائے گربار نرالائے تو پاندانی ڈر منو تو پاندانی ڈر منو چھاواں میرے نال نے لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے روگ پاوے لکھانے پر میری ماں دا صدقہ روگ پاوے لکھانے پر میری ماں دا صدقہ لوڑ نہیں دعائیاں دی لوڑ نہیں دعائیاں دی شفاواں میرے نال نے لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے لگدا ہے ٹھنڈیاں لگدا ہے ٹھنڈیاں ہواواں میرے نال نے لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے ایڈیاں گوریاں جگتے چھاواں لبدیاں نہیں تو
تر جاون ایک بار تے ماوا لب دیا نہیں تر جاون ایک بار تے ماوا لب دیا نہیں مندہ منہ چوں بول جے نکلے ٹوک دیاں او چنگی ماری تھا تو ماواں روک دیاں اور کسے تو محت سلاواں لب دیاں نہیں تر جاون ایک بار تے ماوا لب دیا نہیں تر جاون ایک بار تے ماوا لب دیا نہیں ماں دا شاکر انت وچھورا سین آئے پھر آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے ماں دا شاکر انت وچھورا سین آئے پھر آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے آپوت بسم اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علامہ صاحب تشریف لا چکے ہیں تھوڑی ہی دیر بعد ان کا خطاب ہوگا جس طرح میں نے حکم ہوا ہے اس تے حوالے نال چند اشار نعت پاک دے اس تو بعد دو تین اشار میاں محمد کھڑی شریف والے دے اس تو بعد علامہ صاحب آپ کے سامنے خطاب فرمائیں گے مل کے درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ سالے سواب دی محفل ہے جس طرح سی تسی حاضر ہاں اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اور ساڑا آن دا مقصد اللہ پاک اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے بے صبری بڑی دل نو دعا منگے صبر آوے ہے بے صبری بڑی دل نو دعا منگے صبر آوے جڑے مکھ دی ہے سکسانو جڑے مکھ دی ہے سکسانو او مکھ شالا نظر آوے ابو
سج جاوے کہیے سبحان اللہ یار خاموش ہو کے نہ بیٹھو اس سالے ثواب دی محفل لے آکھو سبحان اللہ ابو ایوب دیوا کو میری کلی بھی سج جاوے او شاہ سارے رسولاں دا او شاہ سارے رسولاں دا کدی میرے وگر آوے او شاہ سارے رسولاں دا کدی میرے وگر آوے اور بہت ہی پیارا شعر سماعت کیجئے علامہ صاحب پڑھے کو دعا لین ہستے شعر پیش کر رہے ہیں کیا شبیر نے یارا میں جے رکھیا اے سر سجے دے کہیے سبحان اللہ اچھی آواز نہ لکھو سبحان اللہ کیا شبیر نے یارا میں جے رکھیا ہے سر سجے دے میرے نانے نو جایا کھو میرے نانے نو جایا کھو میرے نانے نو جایا کھو او خود چاویں لئی سر آویں اور آخر پہ اپنی حاضری مکمل کرتا ہوں چند اشعار میاں صاحب کے پڑھ کے اجازت چاہوں گا پائے پایاں دے درد ونڈاؤں دے تے پائی پایاں دیاں باوا پائی پایاں دے او درد ونڈوں دے تے پائی پایاں دیاں باوا باپ سراں دے تاج محمد تے ماوا ٹھنڈیاں چھاوا حوالے رب دے تے میلے چارے دناں دے اس دن دے مبارک ہو سی تے جس دن پھر ملائیں گے تے لگیاں والے وہ چپ نہیں کر دے
لکھ دلاسے وہ ٹر گئے یار وچھوڑا دے کے ہن جائے کے دے پاسے تے درد ہووے تے ہائے نکل دی اتے رون دے پر ہوا اونا کو کچھ محمد تے مرن جنا دیا ماں تے ماں مرے تے پیکے مک دے تے پیو مرے کر ویلا او ماں مرے تے پیکے مک دے پیو مرے کر ویلا او شالا ویر نہ مرن کسے دے تے یار اجڑ جاندہ جے میلا اب آپ کے سامنے حضرت علامہ مولانا ساڑھے مہمان اللهم اهدنا الصراط المستقيم اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار یا اللہ یا رحیم اللہ یا کریم اللہ تلاوت قرآن کریم نعت خوانی ذکر ذکار جو پتہ میرے تک پہنچی اللہ تو دلوں میں جاننا سب جاننا اپنی بارے تو رسول قبول فرما اللہ جو پر حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ شریعتاً دو خطہ نظرانہ در حقیقتاً پیش کرنے قبول فرما حضور پاک کے بعد نین کریم ہے مدار مطہرہ آپ کی اللہ صحابہ کرام غزوہ بدر غزوہ خندق میدانی کرب و بلاد اندر جتنے شہداء ولی کتب داد بنان نبی حضور شیخ عبدالقادر جیلانی الحسین والحسین حضرت عادت کو لے کے آج تک جتنے مسلمان نئے بھائیوں میں بچے فاطمہ کے سب سے وہ پیش کرنے قبول فرما اے اللہ بالخصوص بھائی چودھری احسان اللہ صاحب مناد بھائی اور بھائی اسماعیل صاحب عبدالغفور صاحب نعمت علی صاحب کرامت علی انہاں دے والد صاحب چودھری خان صاحب مولا کریم انہاں دی بان پیش کرنے قبول فرما اے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما اے اللہ انہاں دی قبر نو ٹھنڈا فرما اے اللہ قبر نو تحت نگاہ وسیع فرما باتقاضۂ بشریت دنیا تے غلطی کوتاہی سرزد ہوگی اللہ حضور کے جوڑے نصرت کا معاف فرما اے اللہ قبر جو حضور کو پہچاننے والی آنکھیاں عطا فرما اے اللہ حضور کی زیارت نصیب فرما اے اللہ قبر میں بکا نور بنا اے اللہ قبر کی جنت دیاں کھڑکیاں کھول دے سونیاں کریمہ اس سارے انہاں دے حق وچ نیک گواہی دیندے ہاں ساری نیک گواہی نوں مولا کریم قبول فرما اے اللہ رحمت دی نظر فرما اللہ تیرے کو میں منگی ہے تو کتے کو منگی ہے تیرے در تے آئیے تو کتے در تے جائیے تیرے محبوب نے تیرے کو منگنا سکھایا بالمنگ عطا فرما عدل کریم تے تھر تھر کلمہ نچنا شانہ والے فضل کریم تے بخش جاون میں ورگے مکالے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دے دیس نکلنا لکھ گناہ میرا اللہ تو ویکھیں تے پڑھ دے پان والا رحمت دا دریا الہی ہر دم مقبہ تیرا جے ایک قطرہ بخشے میں نو کم بن جاندہ میرا مولا کریم رحمت دی نظر فرما اے اللہ باپ دی بڑی شمع ہے باپ دا بڑا مقام ہے اللہ باپ دے جان دی وجہ تو جڑا پترانو بیٹی
بیٹیاں نو بیٹیاں نو اللہ بھراواں نو صدمہ لگا اللہ دے تے صبر عطا فرما اے اللہ صبر تے اجر عطا فرما سونیا کریمہ سارے بیٹھے نے اج چاچے بھی آئے بابے بھی آئے رشتہ دار آئے انہاں دے یار سجن ویلے بھی آئے نے پر 24 صاحب وچ نہیں ہے خان صاحب اج نہیں ہے اللہ سونیا سارے آ کے انہاں دے حق وچ دعا پہ کردے نے سونیا کریمہ کسے دی آمین دا صدقہ اللہ بیڑا پار فرما دے اے اللہ مہربانی فرما دے اے اللہ اٹھے ٹھنڈی لاج رکھ لے میری زبان اس قابل نہیں کہ تیری پاک بارگاہ چ بول سکا میرے ہاتھ بھی اس قابل نہیں کہ اللہ تیری پاک بارگاہ چ اٹھا سکا پر اللہ ایک بندے بیٹھے نے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے تو چٹے والا نے بڑی حیا فرمانا ہے اللہ کسی بزرگ دی آمین دا صدقہ اللہ نہ تو کوئی تے ایسا ہوئے گا جڑا تیرا یاد ہوئے گا کوئی تے ایسا ہوئے گا جڑا راتی اٹھ کے تینوں یاد کرتا ہوئے گا کوئی تے ایسا ہوئے گا جی رات کی تنہائی تینوں بڑی پیاری ہے کوئی تے ایسا ہوئے گا جی رات دے اتھر تینوں بڑے پیارے نے اللہ اس نیک دا صدقہ سب دا بیڑا پار فرما آج جتھوں جتھوں دوست آئے نے کوئی خالی نہ جاوے اس پاک محفل دا صدقہ سب دیاں جولیاں بھر دے اے اللہ نو بھراواں اسی طرح پیار محبت نال رہن دی توفیق عطا فرمائی اے اللہ پاک دے جان تو بعد دیاں نو کٹھیاں رہن دی توفیق عطا فرمائی اے اللہ نے تے اپنی رحمت دا سایہ رکھی سونیاں کریماں نے سدا شاد و باد فرمائی اے اللہ نے لنگر خانے چناں دے دسترخوان اندر وسعت عطا فرمائی اے اللہ جڑا دعا واسطے کہنا چاہتا ہے نہیں کہہ سکتا دل وچ لے کے بیٹھا سب دیاں دعاواں نو قبول فرمائی زندہ رکھی تے شان دے نال موت دے تے ایمان دے نال اسلام تے زندہ رکھی ایمان تے موت دے آخری جملے زبان تے کلمہ جاری ہو گئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم